بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم my all YouTube family, امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں وی ٹھیک ٹھاک ہاں، شکر الحمدللہ۔ ہاں جی، اج اسیں کرنے افطاری دی تیاری۔ ماشاءاللہ جی۔ اج ماشاءاللہ جی اٹھواں روزہ جو کہ اختتام نوں ہویا پیا، ختم ہون والا، ٹائم تھوڑا رہ گیا وا، تقریباً 25 توں 30 منٹ ہونے آ افطاری دے۔ مما کہندی تے فروٹ فراٹ کٹ کے رکھ لا، تے ہانڈی پکن ڈئی آ، اس توں بعد جی فیر روٹیاں پکا لاں گے۔ ماشاءاللہ جی، ہلکا پھلکا ساڈا دسترخوان سج گیا۔ ٹھیک ہے جی، تے حورین فاطمہ جھل مارن ڈئی ہے ایتھے۔ تے مما جی تے ماں صاحب روٹیاں بناؤن لگ پئے نیں۔ عمیر صاحب، عمر صاحب برتن پورے کر رہے نیں۔ باجی باجی کر کے باجی دے۔ ماشاءاللہ۔ لو جی، اپنا چھوٹا جیہا دسترخوان جیہڑا سج چلا، سج گیا۔ سالن روٹی رہندی ہے نا عمر، حورین؟ ہاں، بہت آ، اینا کچھ ہی کھا ہوندا۔ کھا ہی نہیں ہوندا کہ تھوڑا بہت، اک روٹی بڑی اوکھی کھا ہوندی۔ افطاری ٹائم، سحری ٹائم we ایداں ہی آ۔ اوداں ہی توں اک کھانا ویسے ہی، ہن تاں کچھ جے سموسے کھا لئے تے پھر ایپل کھا لیا، پھر پانی پی لیا تے بس۔ بس ختم۔ روٹی کیہنے کھانی؟ کوئی نہیں۔ ماڑا جیہا آٹا گنھیا، فیر وی اینے روٹیاں ہو گئیاں۔ چلو کوئی نہیں۔ ماشاءاللہ جی، افطاری the time ہو چلا تے ہو گئے سارے دسترخوان تیار نے، مما رہ گئے۔ مما جی آ جاؤ تسی وی اک واری۔ دعا کر لئیے، دعا کرو بچو۔ فاطمہ، میرے لئی وی دعا منگیا کر، آپدے لئی منگدی رہندی آ۔ ہاں جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ساڈا نواں روزہ، ماشاءاللہ جی، سحری کر رہے ہاں۔ میں ساریاں نالوں پہلے کر کے بہہ جاندا ہوندا۔ تے اج ہوا وی جنا کھانا ہوندا۔ ہاں، نہیں، چڑی جنا نہیں، صحیح کھانا وا۔ اچھا، تے دوسرا جیہڑا نا، اج ہوا چلن ڈئی آ تے میں جیکٹ جوکٹ پا لئی آ۔ پانی گرم رکھیا وا، وضو کرو، چلو۔ جان مالا۔ تے باقی ہن دعا دو کر لئیے، ٹھیک آ۔ تے ایہدے وچ ہی جیہڑا نا تہانوں اٹھویں روزے دی افطاری اوہ ویڈیو ملے گی، کیونکہ میں اج اکو اکٹھی ویڈیو کر دینی ہیگی آ۔ تے کل مکمل نہیں نا بنائی سی، کھانے کوکنگ وغیرہ دی تے سارا ولاگ نہیں بنایا۔ شہر چلے گیا سی، لیٹ ہو گیا۔ ہاں جی۔ 5 منٹ رہندے، میرا دہی پی ہو جانا۔ عمر وی میری طرح ڈھلا۔ جلدی کھا لا۔ ماشاءاللہ جی، صبح ہو گئی۔ مما جی جیہڑا نا کم کر رہے نیں، چیزاں اکٹھیاں کر رہے نیں، بھانڈے شانڈے، ہر چیز اکٹھی کر کے رکھن لگے نیں آپدی آپدی جگہ تے۔ برتن برتن دھو لئیے، کٹائی وی نہیں چکی سی۔ جھاڑو دیکھو، پت جھاڑو مارن والا وا، سارے پتے اوتھے ڈگے ہوئے نیں۔ برتن دھونی آ، جھاڑو ماردی ہاں جیہڑے۔ تے اسیں جیہڑے ہیگے آں، جیہڑے چمن بنے، وال وول ساڈے کھلرے کھلرے نیں۔ اج جمعے آ، جا کے نہانے آں، نہا کے ڈریس چینج کردے آں۔ میں وی اک سوٹ سینا وا، سی کے جمعے تک فیر نماز پڑھاں گے۔ صحیح۔ تسبیح پڑھاں گے، اللہ خیر کرے۔ تے بابا جی اپر چڑھے ہوئے نیں، ڈیوائس دے نیٹ دا تھوڑا جیہا مسئلہ سی۔ تاں دیکھ کنا پھل لگا، ایہنوں ڈگ گیا، دیکھیا ہن؟ ہاں، زیادہ وزن ہون دی وجہ توں ایدھر نوں آ گیا۔ این مالٹے تے ڈیگ دے۔ دے دینے، دے دینے، فیر دیکھ دینے۔ تے بابا جی جیہڑا ہیگا نا اینٹینا لگا کے تے اوہدے نال اوہ تار لاہ کے دین لگے نیں۔ تے ایس جگہ توں تار دا نا تھوڑا جیہا مسئلہ ہے، جیہڑا نیٹ نہیں چل رہیا ہیگا، ایتھوں خراب ہوئی ہوئی آ تے جیہدی وجہ توں نا ساڈے نیٹ نہیں چل رہیا۔ تے ایس توں جیہڑا ہے نا ایہدی سیٹنگ کرانی آ تے ڈیوائس ساڈی جیہڑی آ نا اوہ وی تھوڑا جیہا مسئلہ کردی آ، گرم ہو کے نا بند ہو جاندی آ۔ تے فیر ایس نوں اک ہور ڈیوائس ہے، اوہدی سیٹنگ کروا کے فیر اوہناں کول لے کے آواں گے۔ تے ہن بس میں تے مہر جان دی تیاریاں چ آں۔ مہر صاحب وی جیکٹ جوکٹ چکی کھڑے نیں۔ چلو جی ہن نکلدے آں، فیر تہانوں جیہڑا ہیگا نا شہر جا کے ملدے آں۔ اج صرف مہر صاحب آئے نیں، کیونکہ باقیاں نوں چھٹی آ اج، نالے جمعہ ہیگا، تاں مہر نے پائے وی گھر دے کپڑے نیں۔ ٹھیک ہے جی، تے ہن میں جا رہیا جی ایہنوں چھڈن کالج۔ ٹھیک ہے جی، تے فیر اسیں وی تہاڈے نال آ کے ملدے آں۔ لا کھول یار، سارے کم اج اکو کراؤنے۔ ویسے ہی۔ تے ہاں جی، امید کردے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگ، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ چلیے ہن۔ چلو جی۔